السلام علیکم، پروگرام اپنی بیٹھک دے وچ خوش آمدید۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج اک واری فیر پروگرام اپنی بیٹھک دے وچ سارے پرانے چہرے موجود نیں تے اج فیر کوئی چہرے تے پرانے ای نیں، لیکن گل اسیں نویں توں نویں سناں گے۔ ایہہ مینوں پئے تے میں ای بھگتنے نیں، ایتھے پیڑ کیہنوں میرے دکھدی اے؟ اوہ کدوں سکھاں وچوں حصے ونڈدے نیں، جنہاں سانجھ نہ کیتی دکھ دی اے۔ ایہہ کلی جان تے درداں دے پندھ لمے، نہ مکدے نہ اتھر سکدی اے۔ قصور واہندے اس مندڑے بخت کولوں تے میری جیوندیاں جند نہ چھٹدی۔ ہیں؟ ٹھیک ہے جی۔ ہاں۔ تے تہاڈے کول جیوندے ساڈی جند نہیں ہن چھٹدی۔ ایہناں نوں مندڑا بخت بنا جائے۔ ہاں، ٹھیک ہے گل۔ نہیں، انج نہ کرو ہن۔ نہیں، انج ای کرنا۔ ایہناں نوں مندڑا بخت نہ بناؤ جی، چنگے جے۔ نہیں۔ چنگے کر کے آؤنے آں کہ۔ ہاں۔ ویسے ای وڈیرے ہو گئے، محمد حسین اجے لبا۔ بلے۔ لبا۔ اوہ اس واسطے ہن اسیں تے رہ گئے نا، ہن ہنڈ گئے آں نا بابا۔ ایہہ ہن اجے اٹھدا پیا۔ جی، پرانے جیہڑے ہوندے نیں، اوہ ای چنگے ہوندے نیں۔ اچھا۔ نہیں، پرانے چنگے تے ہوندے نیں، کوئی رکھی رکھے تے۔ اسیں تاں نویں ہوئے تے کسے کم دے نہیں، تسیں پرانے چنگے ہو۔ ٹھیک ہے گل۔ اونج میں اک گل حساب لائیے، ہن ہے تے گل شغل والی شروع ہوئی سی۔ ایہہ جیویں جیویں بندہ پرانا ہوندا جاندا اے نا، تے شدائی ہوندا جاندا۔ نہیں، شدائی نہیں، میں گل سیریس لگا کرن۔ میری اپنی عقل ایہہ گل آہندی اے کہ کوئی وی شے وے، اوہنوں لوک نویں نوں پسند کردے نیں۔ لیکن میری عقل سوچ ایہہ آہندی اے کہ بندہ جیویں جیویں پرانا ہوندا جاندا اے نا، اوہدے وچ عقل آؤندی جاندی اے، سیانپ آؤندی جاندی اے۔ جیویں جیویں پرانا ہوندا، اوہدی قیمت بہتی ودھدی۔ عمر ودھدی جاندی اے تے بندے دی قیمت وی ودھدی جاندی۔ قیمت وی گھٹدی جاندی اے نا، گل کر۔ اوہدی ودھدی نہیں، گھٹدی۔ میں آہنا وی اوہدے چ عقل آؤندی اے تاں قیمت ودھدی اے، میں تاں پیا آہنا۔ عقل ہووے تے اس طرح کردے، جس طرح بندے ساڈے نال پئے کردے نیں۔ ہن زمانہ ایسا آ گیا، بابا گل کرے تاں بابا بولدے نہیں پتا۔ ہاں، ایہہ وی گل نال ہے۔ چلو بابا جی، جے میری پہنچ دے منڈے ایہہ گل کردے نیں نا کہ وی بابا بہت گل کر، تے اونج بابیاں بغیر وی کم نظام نہیں چلدا۔ دسدے نیں وی کسے نا نالے دے کنڈھے دے اتے نا اک پاسے کھلوتی سی لومبڑی۔ بابا جی، تے نالے دے دوجے کنڈھے اتے کھلوتا سی اونٹھ۔ اوہ لومبڑی اونٹھ نوں پچھن لگی وی بھائی، ایہہ نالے وچ پانی کنا کنا اے؟ تے اونٹھ اگوں لومبڑی نوں آکھن لگا وی گوڈے گوڈے پانی اے، ایڈا بہتا نہیں، پورا ای۔ تے اوہ لومبڑی نے جدوں سنیا نا وی اونٹھ آہندا پیا گوڈے گوڈے پانی اے، تے اوہنے چھال مار دتی۔ جیہڑے ویلے لومبڑی چھال ماری تے اوہنوں میرا تے غوطے لگن لگ پئے، ڈبکیاں لگن لگ پئیاں تے گالاں کڈھن لگ پئی، وے تیرا ککھ نہ رہے، وے تیرا بیڑا غرق جے۔ باہر نکلی، باہر نکل کے تے اوہنوں آکھن لگی وی آہ توں میرے نال کی کم کیتا؟ مینوں پیا آہنا گوڈے گوڈے پانی اے، مینوں تے ڈوبو ڈوبو، گل گل پانی سی۔ اونٹھ نے نا بغیر کسے گل کیتیاں اپنا نا اوہ پیر لت رکھی وچ پانی دے تے اوہنوں گوڈے گوڈے۔ اس لومڑی نوں آکھیا وی آہ ویکھ لے، گوڈے گوڈے ای آ نا۔ آکھن لگی، بالکل توں سچا ایں۔ میں جھوٹی۔ تیرے واقعی گوڈے گوڈے وے۔ پر بھائی، جتھے تیرے گوڈے گوڈے وے نا، اوتھے ساڈے گل گل اے۔ تیرے گوڈے گوڈے تے ساڈے گل گل۔ اج کی گل، غصے غصے کیوں؟ پہلاں مینوں ایہہ دسو، کھلویو جی، تہاڈی سننے۔ نہیں، اسیں نہیں غصے۔ نہیں ہے اوہ کسے گل توں؟ ٹھیک نہیں ہو یار۔ چوہدری محمد حسین نال میرا مطلب اے، تسیں اوہناں نال وی نہیں سدھی تند پاؤندے۔ نہیں پاؤندا۔ نہیں پاؤندے پئے اجے تک۔ عمر ساری لنگھ گئی۔ نہیں لنگھی ساری۔ یار، ہے نہیں۔ اوہ تے وی نہیں۔ میرے جیہڑا چیمہ، ایہہ ٹوم وی نہیں۔ میری گل تے میرے کول غصہ میرے تے چڑھ لیا بھئی۔ پیا چڑھے میرے تے۔ نہیں، ٹوم نہیں، چیمہ صاحب ساڈا سرمایہ نیں۔ آہ گل۔ ساڈا اثاثہ نیں، ساڈا فخر نیں۔ چڑھے گا تے چنگا ای ہووے۔ چلو جی، ہاں جی۔ خطائیں ہو ہی جاتی ہیں، ازالے بھی تو ممکن ہیں۔ جسے مجھ سے شکایت ہو، اسے کہنا ملے مجھ سے۔ اج ایہہ غلطیاں ہو جاندیاں نیں نا، تے اوہناں دا حل وی ہوندا اے، ازالہ وی ہوندا اے۔ تے جیہنوں میرے نال شکایت ہووے، اوہ میرے نال ملے، شکوک و شبہات جیہڑے نیں اوہ دور کرے۔ اگر کسے نال شکوہ ہووے، کسے نال کوئی گلہ ہووے، کسے نال کوئی رنجش ہووے، تے بندہ اوہدے نال مل کے دور نہ کرے تے اوتھے بہہ کے گل کرے، اوتھے بہہ کے گل کرے، اوتھے بہہ کے گل کرے۔ میں تے کئی واری آکھیا کہ اگر کسے نال کوئی گلہ ناراضگی ہووے، غصہ ہووے، تے ڈائریکٹ مل کے اوہدے فیس ٹو فیس گل کرو۔ اور جدوں وچ اسیں پا لیندے آں نا چودھری، وچ ثالثی پا لیندے آں، ایہہ ثالثی ای پریا مکن نہیں دیندے۔ بابا جی، گل غلط نہیں پیا کردا؟ ایہہ چندراواں ای لڑائی مکن نہیں دیندیاں، ایہہ تے صلح نہیں ہون دیندیاں۔ امام دین نے آکھیا سی، میم میں نہیں بولنا نال ایہدے۔ جے ایہو جیہے کم نیں۔ ایہہ میں نہیں بولنا نال تیرے، کسے ہور دا دل بھرما جا کے، تیری شکل فقیراں دی نظر آوے، گڑھی کھوہ دے تے کر گدا جا کے۔ گھڑی ویچ کے بھنگ تے افیم لے لے، ڈیرہ چرس خانے اندر لا جا کے۔ اچھا۔ شکل تیری اوہ تھلے کتیاں نال ای بچا جا۔ اوہ اوہنوں آہندے نیں بہنگیاں منگدے اوہنوں۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ بندہ سن لے، میں کہیا۔ ہوندا جاندا کوئی نہیں، اگوں ٹوک دے۔ اگوں ٹوکدے نیں۔ نہیں، اوہنے آکھیا سا امام دین نے آکھیا، پیسے منگ جتھے شکل تیری، اوہ ڈنڈے خسریاں نال بچا جا۔ ڈنڈے خسریاں نال بچا جا کے۔ اس آکھیا سی، کجھ نہ ہونا تے کجھ بن بہنا۔ ایہہ کم نہیں یار داناواں دا۔ ایہہ ریس وڈیاں دی نہیں کرن ہوندی، کی جوڑ اے اچیاں تھاواں دا۔ تے گند پھولنا تے سر نوں کھانا، ایہہ کم ہوندا اے کانواں دا۔ قصور وندا سودا لے دکانوں تے پتہ لگے فیر تینوں بھاواں دا۔ پروگرام اپنی بیٹھک ویکھن والیاں نوں آکھاں گا کہ جیہڑے بابے نیں ایڈے سوکھے نہیں آؤندے، بڑے بھاراں دے پے کے آؤندے نیں۔ ایڈے سوکھے نہیں بئی مطلب راہ جاندے ہون تے اوہناں نوں پھڑ کے بہا لئی دا۔ ایہناں کولوں پہلاں ٹائم لینا پیندا اے، ٹائم ایہناں کولوں بڑا قیمتی ٹائم کڈھانا پیندا اے۔ ہر بندے دیاں کئی مصروفیات ہوندیاں نیں، کتے جانا، کتے آؤنا، کوئی مہمان آ رہے نیں، کوئی جا رہے نیں، کوئی مال ڈنگر والے، پیلی بنے والے، ڈیرے ڈنڈے والے جی نیں۔ ایہناں ساریاں کولوں بڑا قیمتی ٹائم لے کے تے فیر بہانا ہوندا اے تہاڈے واسطے۔ تے تہاڈے اگے ریکویسٹ اے کہ پروگرام اپنی بیٹھک ویکھ کے تے کمنٹ کریا کرو، رائے دیا کرو کہ کیسا لگدا اے۔ اور اس ویڈیو نوں لائک کریا کرو، کمنٹ کریا کرو، اگے شیئر لازمی کریا کرو۔ اور میرے چینل دا نام اے اویس گھمن سیالکوٹی، اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی جیہڑی نویں توں نویں ویڈیو آئے اوہ تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ میرا فیس بک the page وی اویس گھمن سیالکوٹی دے ناں توں، یوٹیوب the channel وی اویس گھمن سیالکوٹی دے ناں توں۔ اور تہاڈے تعاون دے نال الحمدللہ دن بہ دن ترقی دے وچ جا رہیا۔ بڑی مہربانی، اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ تہانوں سلامت رکھے۔ انشاءاللہ ملنے آں اک نویں پروگرام دے نال۔ اللہ سوہنے دے حوالے، سلام آخری، والسلام۔ شالا ودھیں پھلیں کوڑی ول وانگوں، چنگے ساک بنھائے نی بابلا وے۔ ساری عمر نہ ملیں نوں ملدیاں ای، رونے ہور چا پائے نی بابلا وے۔ وے کوئی دوست تے دس غریبنی دا، جتھوں مکھ پرتائے نی بابلا وے۔ جھولی وچ نہ بیٹھ کے لاڈ کیتے، نہ میں ناز دکھائے نی بابلا وے۔ نہ میں نال سہیلیاں پا پینگھاں، چوڑے پا چھنکائے نی بابلا وے۔ وے دس دھی بدوسی نوں روڑھ کے تے کنے پتر کھڈائے نی بابلا۔ ہائے، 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 واہ، واہ۔